اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ سارے جگ تو حلیمہ غریبنی سی، کملی والے نو چک کے امیر ہو گئی۔ سارے جگ تو حلیمہ غریبنی سی، سارے جگ تو حلیمہ غریبنی سی، کملی والے نو چک کے امیر ہو گئی۔ انہوں جگ تے کوئی نہ جاندا سی، سارے جگ تو وکھری تو پیر ہو گئی۔ مولا کرم کیتا او دے پاگ جاگے، مولا کرم کیتا او دے پاگ جاگے، سارے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی۔ حلیمہ جیسی دائی کو جگ چاہ سکتی ہے؟ انہیں رب دے محبوب نو کھلایا ہے، اور میں تے کہا کرنا مقدر اپنا اپنا ہے۔ ذرا توجہ فرماؤ، جے اہل حدیث نے نسبت مدینے نال جوڑی، رب نے چابیاں دیتیاں، حلیمہ نے محبوب نہ نسبت جوڑی، رب نے ساری کائنات دی سرداریاں تا کر دیتیاں۔ یہ مقدر اپنا اپنا ہوندا ہے۔ اور ذرا گل سنو، میں تے ایک گل کراں، میں کہا بھی محلے دے اندر بندہ برے بندے نو اپنی گلی نہیں لنگن دیندا، جے اہل حدیث برے ہون رب اپنے گھر دیاں چابیاں کیوں دیندا؟ رب اپنے گھر دیاں چابیاں کیوں دیندا؟ اس واسطے ساری نسبت کدے نال ہے؟ جہدے نال کلاں دے اندر ککھاں چ رہن والی جیڑیاں دائیاں مان کرن اور کہن کہ تیرا ساڈا جوڑ ہی کوئی نہیں، وہ حلیمہ سعدیہ جے سرکار نہ نسبت کر لے، رب کہندا دائیاں تے ہور بھی آن گیا، میں صدقے جاواں، نہ کوئی مشرف دی دائی نو جانے گا، نہ کوئی سرداری دی دائی نو جانے گا، جیڑا بھی جانے گا محمد دی دائی نو جانے گا، جیڑا بھی جانے گا محبوب دی۔ یہ حلیمہ فرماندیاں نہیں، جدوں میں کیا فرمایا نی مینوں وی نال لے جا جی، اتوں آواز آئی نی حلیمہ تیرا ساڈا جوڑ کوئی نہیں۔ دائیاں نے کیا نہیں تیرا ساڈا جوڑ کوئی نہیں، تے حلیمہ نو تو آواز آئی، حلیمہ گھبراویں نہ، سارے جگ تو حلیمہ غریبنی سی، کملی والے نو چک کے امیر ہو گئی۔ انہوں جگ تے کوئی نہ جاندا سی، ساری جگ تو وکھری تو پیر ہو گئی۔ مولا کرم کیتا او دے باغ جاگے، مولا کرم کیتا او دے باغ جاگے، سارے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی۔ عزیزان من سننے والی میری آواز پر احترام ماؤں اور بہنوں، ہر قسم دی حمد و ثنا دے لائق، حاجت روا مشکل کشا راز کے داتا غوث اعظم دستگیر غریب نواز لاجپال اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام تاجدار مدینہ سرور قلب و سینہ، ساقی کوثر شافی محشر، ہادی رہبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت، نبی مکرم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد رید ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس نالو زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ عزیزان من، بڑی خوشی دی بات ہے، میرے بھائی عامر صاحب نے، حمزہ صاحب، حافظ صاحب نے، دیگر دوست احباب نے بزرگاں دی محبت دے نال، دوستاں دے تعاون دے نال، اس گاؤں دے لوگاں دی کاوش دے نال محفل پاک جو انعقاد کیتی ہے، انعقاد پذیر ہے۔ میں انشاءاللہ دعا گو ہے اللہ اج دی محفل پاک سب دی نجات دا ذریعہ بنائے۔ عزیزان من میں عرض کرنا چاہ رہا، میرے رب کریم نے فرمایا وَالضُّحَىٰ دے چہرے والیا، وَاللَّيْلِ دیاں زلفاں والیا، ماذاب دے کاجل والیا، عالم نشہ دے سینے والیا، سراج منیر دے چہرے والیا، بدر منیر دے مقام والیا، خام میم دے کنڈل والیا، طٰہٰ دی شان والیا، مزمل دی کملی والیا، مدثر دی چادر اوڑ کے سون والیا، وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَٰكِنَّ اللَّهُ حرما دے دینے پاک والیا، وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ دیاں پاک دنیا والیا، یاسین
والقرآن الحکیم دے تاج والیا کملی والیا سونیا محبوبہ فرمایا جی جی رب جلیل حکم کیے آؤ ذرا عزیزان من میں عرض کرنا چاہ رہے ہیں میرے مدینے دے تاجدار سیدہ شعاب علیہ جنہ دینا نہ جاننا پیار کرنے والے ہو قرآن کی کہندہ پیا فرمایا وقر رب رحمہما کما ربیانی صغیرا کملی والیا سونیا محبوبہ وبالوالدین احسان اپنے ماپیاں دے نال فرمایا حسن سلوک کرنا میں اپنے ماپیاں دے نال احسان کرنا ہے آؤ عزیزان من آج دے اندر کئی بدبخت اولاد ایسی ہے جڑی دوستہ اس بات دا تذکرہ کر دی نظر آ رہی ہے جی ابو جان تسی دنیا دے اندر پال کے احسان نہیں کیتا ماں تو جم کے احسان نہیں کیتا نام مسلمانوں استغفر اللہ العیاذ باللہ لا حول ولا قوت الا باللہ ایسی تو کوئی بات نہیں کرنی خدا ناراض ہو جائے گا وہ میرا نبی ناراض ہو جائے گا اس واسطے مسلمانوں ذرا گل بڑی محبت نہ سننے والی ہے آؤ ذرا سرکار مدینہ نہ پیار کرنے والے ہو کس ماں دی توہین کرنا میں کس باپ دی توہین کرنا میں میاں صاحب فرماندے نے صدا نہ باغی او بلبلے بولے صدا نہ باغے بہاراں صدا نہ ماپے حسن جوانی او صدا نہ صحبت یاراں ہاں جی صدا کسی نے رہنا ذرا توجہ فرماؤ میں انشاءاللہ چند منٹاں دے اندر بات کو انشاءاللہ تیرے دل چ سمجھانا ہے مگر میں پہلے دسنا اج دی اولاد نو کہ تو تے جے جمیا بھی نہیں سا جدوں ماپیاں دے دل چ تیرا پیار وسدا سی کجے جمیا بھی نہیں سا کہ تیرے دل چ ماپیاں دا پیار نہیں اور ماپیاں دے دل چ تیرا پیار موجود ہے قرآن کہندا وقالو رب ہب لی من الصالحین اے تے قرآن میں صدقے جاواں جنی پیار نہ سبحان اللہ کہو گے نا بھابیو پیسے تے تسی سٹنے نہیں تے خالی سبحان اللہ ہی کہہ چھڑیا ہے یہ تو کہو گے نا انشاءاللہ تے ساؤنڈ میرے مطلب دا ہے بڑا لاہوری ساؤنڈ ہے انشاءاللہ تقریر بھی پیار والی ہوئے گی لاہور دا مولوی ساؤنڈ بھی میرے لاہور کا ہی لب گیا ہے دعا کرو اللہ قبول فرما لیا تے آؤ ذرا عزیزان من میں عرض کرنا چاہ رہا میری امام عالی مقام حسنین دینا نہ جاننا پیار کرنے والے مسلمانوں آؤ ذرا عرض کرنا چاہ رہا مسلمانوں خالق کائنات دا قرآن کہندا ہے اجے بچہ پیدا نہیں ہویا ماں پریشان ہے گھر دے اندر فرمایا سر دا تاج آندا ہے کھا کے کہنا نہیں کرما والیے ذرا بولتے صحیح پریشان کیوں نہیں فرمایا میرے سر دے تاج او میرے پیارے گھر دے اکمال کا میں پریشان کیوں نہ ہوا فرمایا میرے گھر دے اندر کنگن موجود نے ماں نو دوستا کنگن بھی چنگے نہیں لگدے ماں نو گھر دے اندر دوستا مونجی بھی چنگی نہیں لگدی گھر دے اندر دوستا بول بھی چنگا نہیں لگدا ماں نو کپا دا ٹیر بھی چنگا نہیں لگدا ماں نو گھر دے اندر دوستا بازواں دے اندر کنگن پہنے ہوئے نے کتے ماں نے کینٹیاں کتے گانیاں کتے مسلمانوں والیاں دے نال ماں دا پیار نہیں مدر دوستا گھر دے اندر سونا موجود ہے گھر دے اندر کوٹھی موجود ہے گھر دے اندر خادمہ موجود ہے سنو ذرا عزیزان من اے ماں دے دل اندر پیار کتنا میں ہجے ننہ جلال پیدا نہیں ہویا ہجے بچہ پیدا نہیں ہویا وے ماں فرمایا پریشان ہے سر دا تاج پوچھدا ہے بڑے پیار دے نال میری کرما والی ہے پریشان کیوں ہے دن با دن فرمایا تیریاں اداسیاں بڑھدیاں جا رہیاں نے ماں کہندی ہے اے سر دے تاج نو اپنی دوستا نابی علا گردی خادمہ کہندی پئی آؤ ادھر مسلمانوں انہیں ایک بختہ والی بیوی کہندی پئی آؤ میں کرما والے آؤ ایک گھر دے اندر کوٹھیاں کارا موجود نے اس گھر دے اندر سونا بھی موجود ہے اس گھر دے اندر فرمایا کھان پین دیاں چیزاں موجود نے مگر میرا دل نہیں لگدا اس گھر چ مینوں ماں کہن والا کوئی نہیں اس گھر دے اندر مینوں ماں کہن والا کوئی نہیں میرا ذرا توجہ فرماؤ عزیزاں نے من ماپیاں نو اولاد بنا چیزاں چنگیاں نہیں لگدیاں ہجے بچہ پیدا نہیں ہویا ہجے ننہ جلال
پیدا نہیں ہویا ماں کہندی ربا اس پتر نالوں مینوں سونا چنگا نہیں لگدا اولاداں دے دکھ ماپیاں نوں زندہ قبری پہنچا دیندے نے انہاں ماپیاں نوں دکھ نہ دئی انہاں دا گلا نہ کریا کر انہاں دا شکوا نہ کریا کر اجے بچہ پیدا نہیں ہویا ماں تیرے دکھ اپنے دل چ پہلے لگا کے بیٹھ گئی انہاں ماواں نوں پوچھ جنہاں نوں جگ تے ماں کہن والا ہی کوئی نہیں جنوں جگ تے امی کہہ کے بلاون والا ہی کوئی نہیں جنوں ابو کہہ کے بلاون والا کوئی نہیں ادھر فرمایا ماں نوں فکراں لگ گئیاں نے عزیزاں نے من اولاداں دے دکھ پوچھنے نے ادھر ذرا دیکھتے سی میرے جد الانبیاء ابراہیم علیہ السلام ادھر باپ دی جدائی دا صدمہ ادھر شہر دی جدائی دا صدمہ ادھر چیخا دے گئے میرے نبی ابراہیم دکھاں دے اندر لوکو ماپے اولاداں دی خاطر بڑے دکھ برداشت کر دینے اولاداں دے دکھ ماپیاں نوں زندہ قبری پہنچا دیندے نے اس واسطے عزیزاں نے من ادھر میرے جد الانبیاء ابراہیم علیہ السلام بڑے پیارے انداز چ دکھی انداز دے اندر عزیزاں نے من میں اپنی ماواں اگے اپیل کراں گا میں اپنے دوستاں اگے اپیل کراں گا جس دے گھر دے اندر اولاد نہ ہوے اس دکھی بندے دا دل نہ دکھایا کر میں اپنی بہناں اگے اپیل کراں گا اپنی بھابی دا دل نہ دکھایا کر اپنی ماواں اگے اپیل کراں گا اپنی نوواں دا دل نہ دکھایا کر اولاد تے میرے داتا دی دین اولاد تے میرے مولا دی دین اولاد تے میرے داتا دی دین اج کئی عورتاں مینے دیندیاں نے اور اج کئی ایسے بدبخت لوگ نے جڑے اپنی بیویاں نوں طلاق دیندے نے ایک ماں دی دھی نوں دکھی کر دینے ایک بائی دے گھر نوں دکھی کر دینے ایک باپ دی دوستا جد نوں دکھی کر دینے اس وجہ تو جی دے گھر چ اولاد نہیں ہونی جی ڈاکٹراں رپورٹاں دے دتیاں وہ مسلمانوں ڈرو قیامت قائم ہون تو آسمان پھٹ جائے گا زمین پھٹ جائے گی پہاڑ ریزہ ریزہ ہو جان گے کارزار میدان لگا ہوئے گا سورج سوا نیزے تے اکبر سارے ہوئے گا وہ زمین تانبے دی طرح تبدیل ہوئے گی اپنے مولا نو کی جواب دیواں گا مسلمانوں اس میری بہن دا کوئی گناہ نہیں جدی وجہ تو میں لعنت بھیجنا ڈاکٹراں دی رپورٹاں تے جدی وجہ تو میری بہن نو طلاق دینا میں ایک ماں دی گود نو دوستا دکھی کرنا ہے ایک بہن دے بھائی نو دکھی کرنا ہے ایک ماں نو دکھی کرنا ہے مسلمانوں آندے نے جدی ایک دی دکھی ہوئے وہ دی جد دکھی ہو جاندی ہے مسلمانوں تیاں دے دکھ میرے پاک محمد نو بھی دکھی کر دیتا سی تیاں دے دکھاں نے میرے پاک محمد دی آنکھاں چوں بھی آنسو لے کے آ گئے سی ادھر سرکار مدینہ نہ پیار کرن والے ہو مسلمانوں کسی دی بیٹی نو اولاد دی وجہ تو طلاق نہیں دینی اج میرے معاشرے چ گندے لوگاں چ برائیاں پھیل گئیاں کہ مسلمان دا شیوا نہیں مسلمانوں اولاد تیری قسمت دے اندر ہے اور رزق عورت دی قسمت دے اندر لکھ دیتا گیا ہے حضرا گل سنن والی میرے نبی ابراہیم علیہ السلام کتے غماں تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے ہے اکو ہی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے وا مولا تیریاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ادھر نبی ابراہیم علیہ السلام دل نو دکھ لگ گیا ہے کہن لگے ادھر روندیا روندیا میرا دکھیاں دا رونا رب نو بڑا چنگا لگدا ہے انہاں دکھیاں دا دل نہ دکھایا کر انہاں دکھیاں دے دوستاؤ حال تے رحم کریا کر دکھی بندے دا دل نہیں دکھانا چاہیدا دکھی تے ظلم نہیں کرنا چاہیدا میرے نبی ابراہیم علیہ السلام دکھی بندے نے روندیا روندیا کہن لگے ربا میرا دل کردا ہے مینوں بھی جگ تے ابو کہن والا ہوئے میں اپنے سجنا کے اپیل کراں گا ہاتھ جوڑ کے اپیل کراں گا مسلمانوں ڈرو قیامت قائم ہوتا ہوں میرے نبی ابراہیم علیہ السلام دے گھر دے اندر سالہ سال گزر گئے سارا دے گھر دے اندر اولاد نہیں ہاجرہ دے گھر دے اندر اولاد نہیں نبی ابراہیم علیہ السلام نے ایک دن بھی گلا نہیں کیتا ایک دن بھی شکوا نہیں کیتا ایک دن بھی ناراضگی نہیں پائی اج دوستا جڑی عورت دے گھر چ اولاد نہ ہوئے
انہوں تو جتی دی نوک سمجھنا ہے، انہوں گھر دی نکرانی سمجھنا ہے، مدے کو گھر دے کام کرانا ہے، تجھی بیگم نو پلنگ بٹھانا ہے، کل قیامت دا دن ہوئے گا تینوں الٹا لٹکایا جائے گا، تینوں میخا ماریاں جان گیا، تیری زبان کٹی جائے گی، اس زبان دے نال اس عورت دی عزت نو تباہ کرنا ساؤ، اس بیوی دی عزت نو اجیاں کرنا ساؤ۔ عزیزاں نے من اولاد ہونا یا نہ ہونا یہ تے میرے مولا دی مرضی ہے، اولاد دینا یا نہ دینا یہ تے میرے داتا دی مرضی ہے۔ حضرات سنو، اج قربانیاں بھی ضائع جان گیا، یہ بکرے بھی ضائع جان گے، یہ تیرے چھترے بھی ضائع جان گے، اگر میرے خلیل جیسی سیرت نہ ہوئی۔ نبی ابراہیم علیہ السلام نے ایک دن بھی سارا نال گلہ نہیں کیتا، ایک دن بھی شکوا نہیں۔ اج دیاں سساں اپنیاں نوواں نو تانے دیندیاں نے، اج دیاں نناناں اپنیاں بھابیاں نو تانے دیندیاں نے، مگر میں اپنیاں بہناں اگے اپیل کراں گا، نہیں میری یہ بہنیں جے اپنی بھابی نو اے مینا دویں تیرے گھر چ اولاد نہیں، کل تیرے تے بھی یہ وقت آن والا ہے، کل تیرے تے بھی یہ وقت آن والا ہے۔ اج کسے دی دین نو دکھی کریں گی، کل تیرے تے بھی وقت آ جائے گا۔ میرے نبی ابراہیم علیہ السلام کی کہنے نے، ربا میرا بھی جی کردا ہے مینوں جگ تے باپ کہن والا ہوئے، تے نال کی کہندے پینے تیاں دیاں دے اندر خالی ہاتھیاں میں چولی بھر دیواں، تینوں مال اولاد میں زر دیواں، تیری ہر مشکل کر حل دیواں، کہو لا الہ الا اللہ۔ عزیزاں نے من عرض کرنا چاہ رہے ہیں، میرے نبی دکھی انداز دے اندر ویرا کدی دکھی انداز دے اندر اے قرآن دے وظیفیاں نو یاد کر لاؤ، ڈاکٹراں کولو الٹرا ساؤنڈ بھی کرانا ہے، ایکس رے بھی کرانا ہے، رپورٹاں بھی کرانا ہے، حکیماں دے کولو دوائیاں بھی کھانا ہے، جے کدی قرآن والا نسخہ استعمال کر لے تے قرآن کی کہندا ہے میرے نبی ابراہیم علیہ السلام دکھی انداز دے اندر ویرا اولاد نہیں تے کہندے کی پینے کالا رب ہب لی من الصالحین، اللہ مینوں نیک تے صالح پتر دے، جے اولاد منگیے تے رب کولو نیک منگنی چاہیے، اولاد منگیے تے فرما بردار منگیے۔ نبی ابراہیم علیہ السلام بڑے دکھی انداز چ کی کہندے نے، ذرا گل سنو محبت دے نال، او رب کری بندیاں دے ساڈی رب سندا نے، نیکاں دی رب موڑدا نے، او تے آندا آجا منگ لے جو کجی چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، ایویں لبدا ہے جنگل بیابان اندر، میں تے وسدا ہے تیری جان اندر، ایویں لبدا ہے جنگل بیابان اندر، میں تے وسدا ہے تیری جان اندر، میرے ملنے نو لگدا کرایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، جتھے مرضی بیٹھ پکاری جا، تو رب نو وعدہ ماری جا۔ ڈاکٹراں کو ٹائم لینے پیندے نے، دکھی بندہ اتھے پہنچدا جتھے ڈاکٹر حکیم وسدے ہون، مگر رب کہندا میرے دربار چاویں تے میں کسے چیز دی کمی رہن دینی۔ مل کے پڑھو نا، خالی ہاتھیاں میں جولی بھر دیواں، خالی ہاتھیاں میں جولی بھر دیواں، تینوں مال اولاد میں زر دیواں، تیری ہر مشکل کر حل دیواں، پر کرایا اکو ایک لا الہ، شرط اکو ہی ہے۔ اس واسطے عزیزان من عرض کرنا چاہ رہا مسلمانوں، آؤ حضرہ من امام عالی مقام دینا نہ جاننا پیار کرنے والے ہو، قرآن کی کہندہ پہ آئے، فرمایا وَقَالَ رَبِّ هَبْ لِي مِنَ الصَّالِحِينَ، فرمایا اللہ مینوں نیک تے صالح پتر دے دے، تے قرآن کی کہندا ہے میرے رب کریم نے فرمایا میرے نبی تو دکھی انداز چ منگیا ہے، منگیا تو اپنی مرضی نہ لے، دینا میں اپنی مرضی دا ہے۔ ذرا نکتہ نوٹ کریا جے،
فرمایا منگیا تو اپنی مرضی نہ لے، دینا میں اپنی مرضی دا ہے۔ کیوں جی منگیا تو اپنی مرضی نہ لے، دینا میں اپنی مرضی دا ہے۔ بھئی باہر ہی جنہاں نو جگہ ملے باہر ہی رہو، اندر جگہ نہیں ہے، توجہ فرماؤ۔ فرمایا منگیا تو اپنی مرضی نہ لے اور دینا میں اپنی مرضی دا ہے۔ مولا کی فرمایا فبشرناہ بغلام حلیم، فرمایا میرے خلیل میں پتر بھی ایسا دواں گا اگر جے گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا۔ فرمایا ایسا بیٹا دواں گا اگر گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا۔ ذرا توجہ فرماؤ، قابل غور بھی توجہ فرماؤ۔ عزیزان من میں اور درد کرنا چاہ رہے ہیں میرے مدینے دے تاجدار سیدہ حلیمہ دے راجدارنا پیار کروا لے، پتہ چلے آؤ اللہ کریم نے نبی ابراہیم علیہ السلام نو عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، اولاد منگی دوستا، اولاداں دے دکھ کتنے گہرے ہوندے نے۔ میرے سید عبدالغنی شاہ صاحب خاموکی والے یزدانی شہید دی مسجد دے بانے، بھئی ایک دفعہ ڈسٹربنگ کر لو جنی کو کرنی ہے، ایک دفعہ کر لو رج کے۔ اللہ اللہ قربان جاواں مسلمانوں، آؤ حضرات اطہار نو منوا لیو، سرکار مدینہ نو منوا لیو۔ بھئی خدا را چند منو دیرو ذرا توجہ فرماؤ مسلمانوں، فرض کرنا چاہ رہے ہیں میرے مدینے دے تاجدار نہ پیار کروا لیو۔ فبشرناہ بغلام حلیم، فرمایا اگر ننھا جا لال منگیا وے میں ایسا ننھا جا لال دواں گا، ایسا لگتے جگر دواں گا، ایسا جگر دا ٹکڑا دواں گا، اگر جے گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا۔ جدو دوستار کرنا چاہ اولاد کیوں منگی ہے؟ میرے سید عبدالغنی شاہ صاحب خاموکی والے کدی روندیا روندیا انج قرآن پڑھ دے کہندے نے میں یخلوقو ما یشاء یہبو لمن یشاء اناسم و یہبو لمن یشاء الذکور۔ کدی قرآن پڑھ دیاں دکھی رو لگ پے، اپنی آنکھاں چ رو کے ترجمہ کر دے کہندے نے اس میرے سجن نو رب نے دیاں ہی دیاں دتیاں نے، اس میرے سجن نو رب نے پتر ہی پتر دیتے نے، ایس میرے سجن نو رب نے دیاں تے پتر رلمی بارش پائیے۔ نال رو کے کہندے نے ربا سینے تے پھٹ وجدا جدو قرآن دی آیت دا ترجمہ کراؤں وَيَجْعَلُوا مَن يَشَاءُ حَكِيمًا، اللہ جنوں کچھ بھی نہیں دیتا وہ سامنے عبدالغنی وسدا پیا ہے، وہ تاڈے سامنے سید عبدالغنی ہے، مگر کہندے نے میں کدی رب دا گلا نہیں کیتا، دیاں دے پوت دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھدا۔ اس واسطے عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں اولاداں دے دکھ ہمیشہ ہی ماپیاں نو یاد آندے نے۔ آؤ ذرا عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں میری امام عالی مقام نہ پیار کرنے والے ہو، میں تے اج گلا دوستا ہوں تینوں ایک تجربے دی گل دستا جاواں۔ اولاداں دے نام تے لوکی کیوں روندے نے؟ میم موت دی آ کے ہوا وگی لوگ وسدے گر ویران ہو گئے، سنجیاں بیٹھکاں تے لو بول دے نے، خالی بندیاں باج مکان ہو گئے، جنہ باغاں دے گئے نیٹر مالی وہ سک کے ڈنگران وانگ ہو گئے، پتر جنہ دے نیوں جہان اندر گمی انہاں دے ناموں نشان ہو گئے۔ میرے دوستا کدی ویکھنا ہوئے تے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ اپنے پتر دی میت تے کھڑے نے کہتے نے پتراؤ جویں سرکار مدینہ نے اپنے پتر دے لاش تے کھڑا ہو کے کیا سی، وہ میرے ابراہیم اج تیری جدائی نے محمد نو دکھی کر دیتا ہے، یہ تھوٹرن جنازے گبروہاں دے گل پین لباس فقیراں دا، یہ تھوٹرن جنازے گبروہاں دے گل پین لباس فقیراں دا، کتے رونا پوے شہزادیاں نو، کتے مندا حال وزیراں دا، تدبیراں دے چارے نہیں چل دے جدو تیر وجے تقدیراں دا۔ اس واسطے عزیزان من میرے نبی ابراہیم علیہ السلام نو اللہ نے ننھا جا لال عطا فرما دیتا ہے، ہن بیٹا کتنا فرما بردار ہے۔ ادھر فرمایا میرے رب کریم دے محبوب کہہ رہے نے، ادھر فرمایا
فرمایا چوم دے پینے فانظر ماذا تراؤ، اے میرے خلیل کہہ رہے نے، اے میرے ننے جلال، او میرے جگر دے ٹکڑے، او میرے بچڑے سنو مسلمانوں، قربانی کی جی قبول ہوے گی جڑا ماپیاں دا فرما بردار ہوئے گا، جڑا ماپیاں دے نال محبت کرن والا ہوئے گا۔ اج دی اولاد ماپیاں نو استغفر اللہ دبکے بھی مار دیے، ماپیاں نو دوستا جتیاں بھی مار دیے، ماپیاں نو دوستا گالی بھی دین دیے، ماپیاں نو جیلاں بھی دکھان دیے، ماپیاں نو دالتاں چ بھی لے جان دیے، ماپیاں نو گلیاں بازاراں چ گسیڑ دی بھی ہے، ماپیاں نو پریاں چ مافیاں بھی منان دی ہے۔ اج ماپیاں دے کولوں رناں دے سامنے مافیاں منگاوندے نے، اپنی رناں دے سامنے اپنے ماپیاں نو جھوٹا کہندے نے، مگر سید وارث شاہ نے ایک گل بڑی پیاری لکھی ہے، کہندے نے پھٹیا دودھ کدی نہ پیے، پاویں خاص اللہ دا نور ہوے، پھر دی تر دی رن نہ کریے، پاویں خاص جنت دی حور ہوے، اور رایوں کرایوں کدی نہ پئیے، پینڈا لکھ پاویں دور ہوے، ماپیاں نو کدی جھوٹا نہ کہیے، پاویں انہاں وچ قصور ہوے۔ پر ساڈیاں اولاداں ایسیاں نکھاپڑیاں جانو تکیاں چوڑاں دیاں آئی جی کہ جناب اعلیٰ کئی ماپیاں نو آندے نے لے تو نہ جم دی تو ہور کوئی جم لیندی، لے تو جم کے احسان کیتا کہ جی کردے نے کہ نہیں انج کردے، خیر نہ یہو جہا تے دعا کرو اللہ جنہ دیاں یہو جہاں اولاداں نے ہدایت کاملہ عطا فرمایا تے اللہ ماپیاں دا فرما بردار بنائے۔ یہ ہولی بولے کی گل کوئی دبکا ہے گا بیگماں دا، کوئی ڈر دور ہے گا، ڈرے تے نہیں نا، کئی بندے رناں دے دبکے دا بڑا ڈر ہوندا ہے۔ دعا کرو اللہ ماپیاں دا مرید بنائے، رن مرید نہ بنائے۔ ہولی کیا ہے اللہ اللہ قربان جاواں، پر مینوں پتا پائی ایک گھر بڑا ڈاڈا ہے، اللہ اللہ قربان جاواں عزیزان من۔ آؤ حضرہ میری مدینے دے تاجدار سیدہ حلیمہ دے راجدار نہ پیار کرن والے ذرا گل بڑے پیار نہ سنن والی ہے، اولاداں کس طرح دیاں ہونیاں چاہیدیاں نے، دیکھ ماپیاں دے دل دے اندر تیرا کتنا پیار ہے۔ خجے فرمایا ننہ جلال پیدا نہیں ہویا تے ماں باپ دے دل چ پیار پہ لے آؤ، تے جے اولاداں دی محبت دیکھنی ہوئے میرے نبی زکریا علیہ السلام دروازہ کھول دے پہنے، کنڈی کھولی اندر داخل ہوئے، ویکھیا دیوار بھی پھٹی نہیں، سن نہیں لگی، چھت پھٹی، بے موسمہ پھل پہ آئے تے نالی رو کے پوچھ دینے کالاؤ یا مریم انا لاکے ہاں اے میری مریم صدیقہ اے بے موسمہ پھل کتوں آیا ہے؟ فرمایا قالت ہوا من عند اللہ، اے رزق مینو میرے اللہ دی طرف ملے آئے۔ ادھر ذرا دکھی بندے نو اپنی پہ جاندی، بندہ دکھی کسی دا پتہ لین جائے وہ دسے یار تینو شفا کتوں ملی، وہ دستا مینو فلان جگہ تو انہوں اپنیاں پہ جاندیاں نے۔ نبی زکریا علیہ السلام کہنے نے کالا یا مریم انا لاکے ہاذا، اے میری بانجی اے بے موسمہ پھل کتوں ملے آوے، کہتے تے کوئی بندہ نہیں آ سکدا، تے سجدہ کی کہندیاں نے کہ مینوں میرے اللہ دی طرف ملے آئے۔ تے نبی زکریا نو خودی بول گئی تے اپنی پہ گئی، مریم دی بول گئی تے اپنی پہ گئی، کہندے نے ربا جے تو مریم نو بے موسمہ پھل دے سکدا ہے میرے زکریا نو بے عمرہ پتر کیوں نہیں دے سکدا؟ اللہ جے مریم نو بے موسمہ پھل دے سکدا ہے، دیکھ اجے بچہ پیدا نہیں ہویا، اجے یحییٰ علیہ السلام پیدا نہیں ہوئے، اجے ننہ جلال پیدا نہیں ہویا، ماپیاں دے دل چ اولاد دی محبت کتنی، لوگو ماپے کو ماپے نہیں ہوندے، پت کو پت ہو جاندے نے، ماپیاں دے دلاں چ اولاداں دا بڑا پیار جے، اے ماپے بہت بڑی دولت جے، اے ماپے بہت بڑا سایہ جے، اے ماپے بہت بڑی دوستہ دنیا چ عزت جے۔ ماپے دی عزت میں تینوں کیویں بیان کرا مسلمانوں، وہ نہیں رہنا یار، پیاریاں نے تہ جانا ہی محل چ باریاں نے، تے کاواں بسیرا اے 2 دن دا میرا پھر آئے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھر آئے، اتھوں نظر بچا کے دور چلیے تیرا اگے سفر لمیرا ہے،
کل دیاں گلاں میرے مولانا شریف الہبادی نظر نہیں آندے ہجے کل دیاں گلاں میرے خطیب پاکستان مولانا محمد حسین شیخو پوری نظر نہیں آندے ہجے کل دیاں گلاں میرے یزدانی شہید نظر نہیں آندے ہجے کل دیاں گلاں میرے بھائی امجد میرا علامہ احسان نظر نہیں آندا ہجے کل دیاں گلاں او میرے عزیز میرے حافظ عبداللہ شیخو پوری نظر نہیں آندے ہجے کل دیاں گلاں میرے حافظ عبدالقادر روپڑی نظر نہیں آندے ایک دن آئے گا کسے نو ماں نظر نہیں آندی کسے نو باپ نظر نہیں آندا ہویاں مدتا وقت کوئی آیا نہیں تیرا مڑ وطنا والے پایا نہیں اس مجمع دے اندر میرے ویر اج کسے نو باپ نظر نہیں آندا کسے نو ماں نظر نہیں آندی پتر دی برات ہوئے سارے لوگ خوش ہو رہے ہوندے ویر ویرو پہ نہیں دلہا ویرو پہ آؤ سجن ویرو پہ ویر ویرو پہ بہنا ویرو پیاں لوکاں کے آؤ شادیاں والے گھراں چ آنسو چنگے نہیں لگ دے کہندے لوکو اج روئیے کیوں نہ جنے جمیا بڑیا چاواں نال اج پیار دین والی موجود نہیں او نہیں رہنا یار پیاریاں میں تے جانا ہی محل چباریاں میں تے کاواں بسیرا اے دو دن دا پھر آئے اس واسطے عزیزاں نے ماں پیاں نو اپنی نعمت سمجھی اگر جے ماں مر جائے دنیا دے اندر ذرا گل سنن والی آندے نے جس باغ دی بہار چلی جائے او دا حسن مک جاندا ہے جس گھر چوں ماں چلی جائے او دا سلوک مک جاندا ہے اس واسطے عزیزاں نے اے ذرا گل بڑے پیار نال سنن والی ہے اللہ اللہ قربان جاواں عزیزاں نے میرے نبی ابراہیم علیہ السلام بڑے پیار نال اے میرے پیارے بیٹا وہ میرے ننے جلال فرمایا ابو جی ابو جی ابو جی ابو جی فرماؤ میرے لال وہ میرے جگر دے ٹکڑے ابو جان حکم ہوئے فرمایا بیٹا میں تینوں ذبح کرنا ہے فرمایا ابو جی کدی ماں پیاں نے اولاداں نو ذبح نہیں کیتا کدی بچیاں نو ذبح نہیں کیتا ابو جان میں تے تاڈے بڑھاپے دا سہارا میں فرمایا پترا واقعہ دنیا دے اندر اولاداں نو ماپے ذبح نہیں کر دے تو میرے بڑھاپے دا سہارا ہے تو میری مراد ہے میں تینوں رب کولوں منگ کے لے آئے مگر میرے بچیا او جنے دتا ہے انہیں آپ ہی کیا ہے میرے رستے چ ذبح کر دے تے پتر ہوے تے ہو جاؤ تو تے اپنی بیوی دی گل من کے کہنا ہے ابا تو ہی جھوٹا ہے ماں تو ہی جھوٹی ہے میں اپنی رن وساونی ہے میں تینوں نہیں رکھ سکدا میں اپنی رن دی مننی ہے میں تیری نہیں مان سکدا کیوں جی بزرگو اج دیاں اولاداں سیدھیاں بیگم دے کمرے چ جاندیاں نے ماں باپ کھجور دی پکھی جلے ویرا شرم آنی چاہیے میں کہنا دنیا دیا منڈیاں چوں تینوں عورتاں دے رشتے مل جان گے تینوں بیویاں مل جان گیاں قصور جائے گا اوتھے بیوی مل جائے گی نکاح کر لیں گا گجراں لے جائے گا اوتھے بیوی مل جائے گی نکاح کر لیں گا فیصلہ آباد جائے گا دوستا 4 شہراں چ جاؤ 4 بیویاں کر سکدا میں مگر تینوں جہان دی کسے منڈی چوں ماں نہیں ملے گی تینوں دنیا دی کسے نکر چوں ماں دا پیار نہیں ملے گا اج اس ماں نو جھوٹیاں کہنا ہے اج اس باپ نو جھوٹیاں کہنا ہے جڑے تیری جھوٹی گل نو بھی سچی کہندے نے جڑے تیری جھوٹی گل نو بھی سچی کہندے سی جڑے تیرے عیباں تے پردے پاندے سی جڑے تیریاں گلاں لکاندے سی جڑے تیرے معاشرے دے عیب چھپاندے سی ایک گناہ او دنیا دے اندر میرے ویر کدی ویکھیا کر انہاں ماپیاں دی محبت دیکھیا کر ابراہیم علیہ السلام کہندے نے پترا اولاداں ہون تے ایہو جیاں ہون بچے ہون تے ایہو جے ہون لوگوں قربانی کدی قبول ہوئے گی اے بیٹا کی کہہ رہا ہے اے میرے ابو جان جے میرے رب دا حکم ہے تے ہو جے 1000 اسماعیل بھی ہون تے قربان کرن تو دریغ نہ کریا جے اپنے رب نو راضی کر لیا جے اولاداں ہون تے ہو جیاں ہون
یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامتی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ ادھر میرے بھائی امجد کیسٹا والے کہہ رہے جی اس واسطے میں فرمائش پوری کرنا چاہ رہے ہیں۔ ادھر جد الانبیاء ابراہیم علیہ السلام کہندے نے میں بچے نوں لٹان لگا، ہن سنو جڑیاں اولاداں چنگیاں ہوندیاں نے ماپیاں دے دلاں تے راج کردیاں نے۔ بیٹا کہہ رہا ابو جی ابو جی ابو جی، فرماؤ میرے لال او میرے جگر دے ٹکڑے، بول فرمایا ابو جان مینوں رسی بند لیا جائے، ابو جان میرے بازو بند لیا جائے، تسی جوان نہیں تسی بڑھاپے چے، اسماعیل دا خون جوانی چے، کتے باپ دے بڑھاپے تے غالب نہ آ جائے، ابو جان تسی مینوں بنا جی میرے بازو بند لیا جائے۔ جدو اتنی بات کی تھی باپ دیاں اکھاں چوں آنسو، ربا پتر کنا فرما بردار ہے، فبشرناہ بغلام حلیم۔ ادھر بچے نو کٹن لگے، ادھر جدو چھری پھیرن لگے، پتر نے سی نہیں کی تھی، قرآن تو آواز آ گئی دیکھ لا اج لیٹے آئی تے سی بھی نہیں کردا پیا، اج لیٹے آوے تے پر اسی تے جناب اعلیٰ آندیاں کہنے اماں تو جھوٹھی ہے، ابا تو جھوٹا ہے، میری بیگم سچی ہے۔ کیوں جی ایہو جیاں کھچاں بھی زمانے چ آئیل دے اچھی بولو، ایہو جیاں کھچاں بھی زمانے چ ہے نے۔ دعا کرو رب ساڈی اولاد نو ہدایت دے دے۔ عزیزان من آؤ میں اج ماپیاں دی محبت بٹھا کے جاواں گا۔ اجے میں دسدا پیا کہ ماپیاں دے نال دوستا کیڑیاں اولاداں پیار کردیاں تے جے کدی اسماعیل دا پیار ویکھنا ہوئے، بیٹا جوان ہو گیا شادی کر دیتی، ادھر جدائیاں پہ گیاں، اسماعیل دے گھر چ باپ آیا، آوندیاں پوچھیا نہیں میرا اسماعیل کتھے آؤ، تے اے بیوی بڑی نشکری سی۔ کئی عورتاں ہو جیاں بدبخت جڑیاں اپنے سسر دی خدمت نہیں کردیاں، سورے دی خدمت نہیں کردیاں، ساس دی خدمت نہیں کردیاں۔ میں اپنی بہناں اگے اپیل کراں گا نہیں میری یہ کملیے بہنیں اج کسے دی باپ دی توہین کرے گی، کل کوئی تیرے باپ دی توہین کرے گی، اج کسے دی ماں دی توہین کرے گی، کل کوئی تیری ماں دی توہین کرے گی، اج کسے دی ماں دے کپڑے نہیں دھوے گی، کل کوئی تیری ماں دی نہیں دھوے گی، اج کسے دے باپ نو روٹی نہیں دے گی، کل کوئی تیرے باپ نو روٹی نہیں دے گی۔ یہ تے جو بیجنا اوہی کٹنا میں، یہ تے جو بیجنا اوہی کٹنا میں۔ اس واسطے میں اپنی بہن اگے اپیل کراں گا، سنو ذرا توجہ فرماؤ، نیک زنانی جڑی اپنے خاوند دی فرما بردار ہوئے گی او دے بارے میں تے کہا کرنے، نیک زنانی جدوں جنت نو جائے گی 17 حوراں تے حکم چلائے گی۔ اس واسطے دوستاں اور خاوند دی نافرمان بی بی قیامت نو پچھتائے گی، بیلا لنگ گیا ہاتھ نہیں آونا، قیامت نو اس بی بی آپ پچھتاونا۔ اس واسطے میری بہنوں آؤ آج ہی توبہ کر لیے، خاوند دی نافرمانی نہیں کرنی، سسر دی نافرمانی نہیں کرنی، ساس دی نافرمانی نہیں کرنی۔ ادھر سجدہ فرما رہیاں نے، نبی ابراہیم علیہ السلام آئے پوچھتے نے اسماعیل کتے، تے بی بی نہیں جان دی ہے تے اسماعیل دا باپ ہے، کہندی جی 3 مہینے تے گھر ہی نہیں آندے جی، وہ تے شکار نو جاندے نے جی، گھر چ کچھ کھان پینی اج بھی بیبیاں دیاں عادتاں نے جی، مینوں تے نے دتا ہی کچھ نہیں، تے دوجی بھی کئی بیبیاں گوانڈنا بڑیاں پھبے کٹنا ہوندی نہیں آوے نا میرا کھاون اے سوٹ میرے پلچھی دا ہے، تیرا کھاون تے تینوں دیندا ہی کچھ نہیں ہے۔ کردیاں نے کردیاں یہو جیاں خیر کرے یہو جیاں اے بگانیاں بیبیاں نو گھر نہ بڑن دیا کرو، اے جنہ گھر تباہ کردیاں نے اینا تے بگانا مرد بھی تباہ نہیں کردا۔ تہاڈی نو دے کان لگ جان گیاں کہن گیا نہیں تیرے تے انہیں پابندی لائی ہے، تینوں باہر نہیں جان دیندیاں، تینوں بازار بھی نہیں جان دی، ایڈی بے اعتباری تیرے تے۔ میں نہ یہو جی عورت پھبے کٹن نے ٹھوے دی صفت والی ادھروں لایا تے لا مواتا اگلے کر، لا مواتا اگلے کر، لا مواتا اگلے کر، کہیں کر دیا نا ہولی بولے جے۔ ایک تے بڑھیا کا ڈر بڑا بندیاں نو مریا ہے، اللہ علیہ مولوی صاحب بولتے نہیں ہے، اللہ اللہ قربان جاواں عزیزاں نے من آؤ حضرات کرنا چاہ رہا مسلمانوں، یہ بھی بی بی ایہو جی میں دسن لگا میں جڑیاں عورتاں اپنی سساں دیاں نافرمان ہون گیاں، جڑیاں بیبیاں اپنے سہریاں دیاں نافرمان ہون گیاں، جڑیاں بیبیاں اپنے خاندان دیاں نافرمان ہون گیاں، وہ لوگوں دنیا چ بھی بے عزت ہون گیاں، آخرت نو بھی بے عزت ہون گیاں۔ اس واسطے میری ماں تے میری بہنوں ڈر جو اج
مدنی عرض کرنے واسطے آیا ہے اج اپنے بیٹے دی بات نو یاد رکھیا جے اپنے بھائی دی بات نو یاد رکھیا جے اج میں تیرے دل دے اندر یہ نصیحت بٹھان واسطے آیا ہے اللہ اللہ قربان جاواں عزیزاں من اے گل بڑے پیار نال سنن والی ہے اسماعیل علیہ السلام دی بیوی کہندی جی او تے گھر چ دیندا ہی ککھ نہیں تے نبی ابراہیم دیاں اکھاں چ آنسو آ گئے کہندے نے ربا پتر تے بڑا چنگا سی ور چنگا نہیں ملیا ربا پتر تے بڑا چنگا گھر چنگا نہیں ملیا نیک بیوی دنیا دی جنت ہوندی ہے نیک بیوی دنیا دی جنت ہوندی ہے بد بیوی مل جائے تے جہنم بن جاندا ہے ویرا دعا کریا کر رب کسے نو گندی بیوی نہ دے رب کسے نو دوستا بے حیا عورت نہ دے رب کسے دے گھر دے اندر دوستا با حیات عورت نہ ہوے عورت چنگی مل جائے تے ساری برادری دا سکون بن جاندا ہے جے عورت گندی مل جائے تے سارے گھر دا سکون تباہ ہو جاندا ہے اج گلاں مدنی تیرے دل دیاں کرے گا لوکو کھڑیاں گلاں ہر گھر دے اندر موجود نے اے جڑے دکھ میں بیان کرنا ہے اے ہر گھر چ تینوں دکھ ملن گے اے مرضاں ہر گھر چ ملن گیاں اس واسطے عزیزاں نے من اسماعیل علیہ السلام گھر نو آئے ادھر بابا ابراہیم دکھی انداز نہ کوئی کھادا تے نہ کوئی پیتا تیرا اپنا باپ آوے تو دورہ مچا دینی ہے جے تیرے خامن دا باپ آ جائے نہیں تیرے متھے تے واٹے آ جاندے نے میں اپنی بہناں اگے اپیل کراں گا ایہو جیاں دنیا دے اندر کمبختیاں چھوڑ دے ورنہ قیامت نو تیری کمبختی آ جائے گی اے دنیا دے اندر غلطیاں ختم کر لاؤ نہیں تے قبر چ بھی ڈنگ پین گے حشر نو بھی ڈنگ وجن گے گرجاں بجن گیاں ذرا توجہ فرمانا عزیزاں نے من اسماعیل علیہ السلام دا باپ چلے گیا تے جاندیاں جاندیاں کہہ گئے جے اسماعیل آوے اونوں کمی دنیا دے اندر کہ گھر تے بڑا سونا پر دلیز بدل دیویں گھر تے بڑا سونا چگاٹھ بدل دیویں جدوں گل کر گئے ذرا گل سنی ہیرے دی قدر جوہری نو ہوندی ہے سونے دی قدر سنیارے نو ہوندی ہے تے ماپیاں دی قدر او دی اولاد پیاری نو ہوندی ہے اولاداں دی دنیا دے اندر اے گل سنن والی اسماعیل علیہ السلام دوروں ہی آئے اسی تے آندے آئی اپ ٹو ڈیٹ بن کے ماں بیچاری بوئے اگے پکھی تے ارمال دینا ذرا ایک پورا میں پتری چادر دے اینج کر کے کچھے ماری ہوندی تے لیٹیا ہوندا سب کچھ وہ ماں بیچاری بوئے اگے پکھی چلن دے پتر جاندا اندر اے پترا اے کی ہے اے میری بیگم دی دوائی ہے ہوندا او وچ پھل فروٹ ہے تے لیٹیا ہوندا ماں اے میری بیگم دا پلمونو سیرم پیا تھے تو لے کے تر پیندا نا اندر جاندا ہے اوتھے جدوں ماں بیچاری ہونی شامت نو جاندی ہے دنے ویندی ہے کتے جناب کیلے کتے سیب دے چھلکے کتے چلگوزے کتے مونگ پھلی تے ہسیا جے نا گل سن کے رویا جے اے گل پکی کھری جے ماں بیچاری نا اسی ویلے آنسو صاف کر دیے کہندی ربا مینوں تے دے بغیر کدی پھوکا پانی بھی نہیں لنگیا سی میری عائشہ صدیقہ طیبہ تارا امہات المومنین فرماندیاں نے ایک سائل آئی آ کے کہن لگی میری ماں میں مسئلہ پوچھن آئی ہے مومنہ دی ماں کہن لگی پہلے دو کھجورا کھا لے انہیں پہلی کھجور اپنی ایک بیٹی نو دے دیتی دوجی اپنی دوسری بیٹی نو دے دیتی ماں عائشہ فرماندیاں نے نی تو آپ تے کچھ نہیں کھاتا ہو ماں کہندی ہے نی میری پیار یہ اماں دیاں کھا لون ماواں ویکھ کے ہی رج جاندیاں نے دیاں کھا لن تے ماواں ویکھ کے ہی رج جاندیاں پر ساڈیاں اولاداں ہاتھ نہ لائی کنوں اے فریج شاٹ فریج نو ہاتھ بھی نہیں لاون دیندے اے پتر میں فریج چوں پانی کڈ لواں نہ ہاتھ نہ لائی پتہ جو بھی بیگم لی اندر مار رکھیا ہے بیگم لی مار کیوں نہیں کردے نے کہ نہیں کئی انجد تے کئیاں ایک بندے نے میں کہہ بیٹھا بھی تو جو ماں نو کھجور دی پکھی پھڑائی بوئے اگے تے پتر گل سن پترا توجہ فرما پکھی پھڑائی ہے تے ایک کمرے چ اسی لگا اے میری ماں نو نا معافق نہیں تے میں تیری بوڑھی دا چمڑا لوہے دا ہے ابھی وہ چمڑا لوہے دا بھی جڑا تیری ماں نو تے موافق نہیں اے سی تے بیگم نو اے سی موافق اور بیگم نے اے سی کلین وچے پتھر اے میں نہیں اس کمرے چ رہنا اے تو کلیاں ڈگ دیاں نے سیلن کرا دے وہ نجیو حضور جویں تہاڈا حکم ہے اونوں حکم کہتا ہے
اور سنو ہن تے کئی ایڈے بیوقوف جس ماں نو جی کہنا سی انہوں تے جی نہیں کیا تے بیگم نو اے کتھے چلے جے میں جیاں نو لین چلا او دا نا ہی جی رکھ دیتا جان جی مولوی صاحب جی او دا نا ہی جی رکھ دے میں کتھے چلا میں جیاں نو لین چلا او ماں نو اوے کہہ کے بلاندے نے تے بیگم نو جی جی تہاڈا حکم جی سر متھے تے اے بیٹھ جا تو چاہ میں آپ ہی پکا لینا ہے کئی ایڈے بولو یہو جیاں مریدیاں اے مریدیاں کرنی چاہیے ماں دی ایک دی مریدی کرنی چاہیے بولو بولو تابعہ داری کدی کرنی چاہیے ماں دی ہن ذرا گل سنیا جے ادھر امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ فرما رہے نے میں فرمایا جدوں دا جوان ہویا ادھر مسلمان نو عرض کرنا چاہ رہا سرکار مدینہ سرور و قلب وسینہ نہ پیار کرنے والے ہو امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ فرما رہے نے میں جدوں دی ہوش سنبھالی میں اپنے گھر دی چھت تے نہیں چڑھیا ہو فرمایا پوچھیا کسے نے یا امام کس وجہ تو نہیں چڑھیا ہو فرمایا میرے دل نے گوارا ہی نہیں کیتا ہو کہ ماں تھلے ہوئے تے او دے بچے دے قدم اوپر ہو جن میں ماں تو اچھا ہونا گوارا ہی نہیں کیتا میں ماں تو اچھا ہونا تے اسی کی کرنے ہیں اسی تے ماں نو پیندی منجی ڈا دینے ہیں تے کئی تے بوئے اگے میں آکھیا بھی تے ماں نو باہر کو سوائے اے بابا ماں راکھی روکھی کر دی ہے بلے اے بیگم نو اندر سڑایا ہے تے ماں نو چوکی ڈال ہاں جی ایہو جہاں نمازاں قبول ہوندیاں ہولی بولدے نے ہولی کتے تاڑی چ نہیں پورا رولا ہے گھا تے اللہ اللہ قربان جاواں عزیزاں نے من آؤ بھئی ہاتھ کھڑے کرو بھی ماپیاں دی فرما برداری کرو گے نا تے کرو گے نا اللہ تعالی جوانی برکت پیدا کرے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے آؤ حضرت بابا تو تے ہن آپ بڈھا ہویا پیا اللہ اللہ قربان جاواں عزیزاں نے من آؤ حضرات کرنا چاہ رہا مسلمانوں میں ذرا بڑے پیار نال تینوں گل دسدا جاواں ایک میرا دوست عبداللہ سی وہ دوست چودھری بندہ دوست ناظم بندہ سی میں انہوں بڑے پیار نہ جا کے وہ دی ماں مر گئی میں تعزیت کرنے واسطے گیا میں کہا دنیا دے اندر رو نہ گل نہیں بننی کہ نہ مولوی صاحب مدنی صاحب میں رواں کیوں نہ سارا پنڈ مینو چودھری کہندا ہے سارا پنڈ مینو چودھری کہندا ہے ہر بندہ مینو ناظم صاحب کہندا ہے ہر بندہ مینو چودھری صاحب کہندا ہے مگر میں روندا اس وجہ تو میں ہاں میری ماں مر گئی ہے مینو جگ تے دلہا کہن والا کوئی نہیں میں جدوں بھی گھر چ جانا سا ماں کہندی سی وے دلہا کتھوں آیا ہے اس واسطے اج ماں دنیا دے تو چلے گئی اج میریاں چودھراں مک گئیاں نے لوگوں ماپیاں نہ بڑا بہار ہوندی ہے اللہ اللہ قربان جاواں اے گل سنن والی اسماعیل علیہ السلام گھر دے اندر آئے سنو ذرا فرما بردار بچاؤ یہ فیضان نظر تھاؤ یا مکتب کی کرامتی سکھائے کس نے اسماعیل کو خطاب فرزندی گھر چ آئے ہجے گل نہیں پوچھیا تو تے اپنی بیگم دی گل سننا ہے آن کے بیوی دی خدمت کرنا ہے اونوں کھانے کھلانا ہے او دے کمرے چ اے سی لگانا ہے اونوں جتیاں تے جناب کپڑے نویں لیا کے ہر عید ڈبل دینا ہے ماں نو کدی پوچھیا نہیں گاؤ باپ نو کدی پوچھیا نہیں گاؤ مسلمانوں ڈر جاؤ خدا دے قہر تو ڈر اللہ دے دوستا عذاب تو ڈر ذرا گل سنن والی ادھر عزیزاں نے میری اسماعیل علیہ السلام گھر نو آئے تے نال کی کہندے پینے لگدا ہے ایتھے اج ہستی کوئی آئی آؤ لگدا ہے ایتھے اج ہستی کوئی آئی آؤ ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی آؤ لگدا ہے ایتھے اج ہستی کوئی آئی آؤ ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی آؤ گرنوں آندے نالے گلاں سناوندے تے خوشبو میرے ہویاں مدتا وقت کوئی آیا نہیں تیرا مڑ وطنا والے پایا نہیں مجھے سنیا حال سنایا نہیں ادھر فرمایا گرنوں آندے نالے گلاں سنام دے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ ایسی ملنے نو باپ دی اے
تے خوشبو میرے ابے دی جاپ دی، اے تے خوشبو میرے ابے دی جاپ دی، حضرت نو تانگ ایسے ملنے نو باپ دی۔ اس واسطے عزیزاں نے من عرض کرنا چاہ رہے ہیں، حضرت توجہ فرماؤ بھئی کوئی بندہ لکھے نہ کچھ بھی، اللہ اللہ قربان جاواں عزیزاں نے من حضرت توجہ فرماؤ، سرکار مدینہ سرور و قلب و سینہ نہ پیار کرنے والے ہو، ذرا چند منٹاں دے اندر میں بات نو سمیٹنا میں، مگر حضرت توجہ فرماؤ، سرکار مدینہ محبت دا اظہار کرنے والے ہو، آل اطہار نو مننے والے ہو، ذرا گل بڑی محبت دے نال سننے والی ہے۔ اسماعیل علیہ السلام آئے، بیوی نو پوچھیا اے تے کو ہستی آئی ہے، باپ نو ملن دیاں تانگاں سی، تو تے کدی ماپیاں نال پیار ہی نہیں کیتا۔ اسماعیل علیہ السلام ماپیاں نال پیار کرنے والی اولاد ہے، اللہ اللہ قربان جاواں عزیزاں نے من میرے نبی اسماعیل علیہ السلام کہہ رہے نے، فرمایا ذرا دس تے صحیح، بی بی کہندی جی ایک سونی جی صورت والا آیا ہے، مگر میں انہوں پانی تانی نہیں پوچھیا، آپ رون لگ پے، کہندے نہیں بدبخت ہے، وہ تے میرا بابا ابراہیم سی، تو ادیاں خدمتاں نہیں کیتیاں، کہندے نے کوئی جان لگیا گل کہہ گئے ہون، کہندے جی ایک گل کہہ گئے سی، گردی چگاٹھ تیری سنگ آلو دیاؤ، گردی چگاٹھ تیری سنگ آلو دیاؤ، پیغمبران دا شیوانے گرچ موجود آؤ، آئندہ میں آواں دسے نائی۔ جدو اینی گل کیتی کہندے نے جڑی بدبخت عورت میرے باپ دی گستاخ ہوئے، جڑی میرے باپ دی نافرمان ہوئے، سنو ساڈے ماپے تے سانو سامنے بٹھا کے حکم دے من کہ پترا تیری بیوی نے میری نافرمانی کیتی ہے، اسی کدی ماپیاں دا حکم نہیں منیا، تے اسماعیل اشارے ہی سمجھ گیا، اسی تے کدی سامنے بیٹھ کے حکم نہیں نہ منیا، تے اسماعیل علیہ السلام اشارے چی گل سمجھ گئے، کیوں جی بولو بولو، اشارے چی گل سمجھ گئے، اسی تے ماپیاں دا اشارہ نہیں سمجھ دے، مگر اسماعیل علیہ السلام اشارے چی سمجھ گئے، کہندے نے بڑے پیار نال جا تو میرے گھر چ رہن دے قابل نہیں، میں اپنی ماواں اوپر اگر سندیاں پیاں نے ڈر جن رب تو ایک گل سن گئے، ایدی صدا عورت دی کی ہے جڑی اپنے سسر دی نافرمان ہوئے، جڑی بی بی اپنی سس دی نافرمان ہوئے، جڑی بی بی اپنے خامن دی نافرمان ہوئے، او دی صدا نبیاں نے بیان کیتی ہے، او نبیاں دے گھر چ رہن دے قابل نہیں، بولو بولو رکھن دے قابل نہیں۔ اس واسطے اسی طلاقہ دینے اولاداں دی وجہ تو، میرے بھائی اولاد عورت دے اختیار چ نہیں، اولاد کدے اختیار چ، بولو بولو کیدا کام ہے دینا، اولاد دینا کیدا کام ہے، اللہ دا کام ہے۔ اس واسطے عزیزان من آؤ حضرت میری مدینے دے تاجدار نال پیار کرنے والے مسلمانوں، اے گل بڑے پیار نال دوستاں سمجھانا چاہ رہا میں، میرے مدینے دے تاجدار نال پیار کرنے والے ہو، یہ کی گل ہے مسئلہ بار، چلو میں کھلو جانا بس ٹھیک ہے، بس ٹھیک ہے، اللہ اللہ قربان جاواں عزیزان من میں عرض کرنا چاہ رہا ہوں، حضرت قابل غور جملہ میرے مدینے دے تاجدار سیدہ حلیمہ دے راجرانہ پیار کرنے والے ہو، ادھر جد الانبیاء ابراہیم علیہ السلام نہ پیار کرنے والے ہو، میں بڑے پیار نہ بات سمجھانا چاہ رہے، اولاداں دے دکھ ماپیاں نو زندہ قبری پہنچا دیندے نے، ادھر سرکار مدینہ نہ پیار کرنے والے ہو، دوستا ماں دی محبت بیان کرنے واسطے ہے، میرے موسیٰ کلیم نبی کو طور تے کہنے وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا بالوالدین احسانا، ماپیاں دے نال حسن سلوک نال پیش آنا ہے۔ ادھر نبی ابراہیم موسیٰ علیہ السلام اللہ دے نال ہم کلام ہون واسطے جا رہے ہیں، کو طور دے فرمایا ہم کلام ہون لگے نے، میرے رب کریم نے فرمایا ٹھہری ٹھہری رک جاؤ، میرے کلیم ذرا کلام نہ کرے، میرے کلیم ذرا سوچ کے بولے، مولا وجہ کیے، فرمایا اگے ایک دن تو سوال کیتا سی، ماں نو تازہ تازہ دفن کر کے گیسی، اکھیاں چو آنسو سی، کہندے نے ربا اج تے تلاشا دین دے ویلے سی، اج تے چوکن دا ویلا نہیں سی، اج تے تیرے موسیٰ نبی دا دل بھی دکھی سی، اج تے روکن دا ویلا نہیں، مگر دوستاں امام عالی مقام حسنین دینا نہ جاننا پیار کرن والے مسلمانوں، ادھر دوستاں میرے موسیٰ کلیم نبی ہزاروں کے تاروں لپے، اکھیاں چو نارا جاری ہو گیا ہے، ہزاروں کے تاروں سو برسن لپے، میرے مولا وجہ کیے، فرمایا
فرمایا ایک دن سوال کیتا سی میں بجلی دی طرح میرے لاگوں آواز گزر دی ہے مگر میں تینوں دسیا نہیں سی یہ آواز کس چیز دی ہے اج 10 آواز گزری ہوئے فرمایا نہیں مولا اج آواز نہیں گزری فرمایا میرے موسیٰ اج فرمایا میں سوال تے کیا سی سوچ کے بولی اگے جدو تو میرے نال کلام کرنا سلو کو ماما بڑیاں دولتاں ہوندیاں نے ماما بڑیاں شاناں والیاں ہوندیاں نے ماما بڑیاں مرتبیاں والیاں ہوندیاں نے موسیٰ نبی کہن لگے ربا مینوں ذرا دستے سی اج مینوں روکیا کیوں میرے رب کریم کہندے نے موسیٰ اج میں تد روکیا ہے اگے جدو تو میرے نال کلام کرنا سا پیچھے ماں جھولیاں پلا کے دعا کرتی سی اج فرمایا پیچھے دعا کرنے والی کوئی نہیں مر جان جنہ دیا ماما انہوں دیندا کون دوا ٹر جان جنہ دیا ماما انہوں دیندا کون دوا عزیزاں نے من انہاں ماما نو دکھ نہ دیا کر آندے نے باپ مر جائے ماما محنتاں کر کے بچے پال لیندیاں نے اگر جے باپ مر جائے ماما چرخے کٹ کے بچے پال لیندیاں نے اگر جے باپ مر جائے ماما نمبردار دے کر دیاں تھاپیاں تھپ کے بچے پال لیندیاں نے اگر جے باپ مر جائے ماما لوکاں دے کپڑے دھو کے بچے پال لیندیاں نے تے جے ماں مر جائے اولاد شریکاں دے بوئے تے رڑ جاندی ہے یتیماں دے حال مندرے ہوندے نے وہ شالا مرن نہ ماں کسے دی تے نہ ہون یتیم مانے یتیماں تائیں دنیا اندر سینے کون لگاوے ادھر میرے موسیٰ نبی ہزاروں کے داروں لپے اکھیاں جو نارا جاری نے مسلمانوں انہوں نے پچھ جنہوں جگتے دنیا دے اندر پتر کہہ کے بلانوں ہلائی کوئی نہیں یہ ماں دی محبت دیکھنی ہوئے ادھر بیوی بھی سو جاندی ہے بچے بھی سو گئے نے برا بھی سو گئے نے مگر ماں نو نیند نہیں آندی ماں کہتی ہے ربا شالا میرے پتر نو خیر ہوئے اے پترا شالا جوانیاں مانے اے پتر میرے بھی ساتھ نو لگ جل ماں دروازے تے کھڑی رات دا 1 بجے کہندی ہے پترا میں تیریاں دیکھاں چ کھڑی ہے ہجے پتر گھر آیا ماں نے کہا بسم اللہ اے میرے پتر جی آیا نو اج لیٹ کیوں ہو گیا ہے پر اے تے گلا اونا لی نے جنہ دیاں جگ تے ماواں تے جدیاں اڈیکا رکھن والا ہی کوئی نہیں جدیاں رات اڈیکا رکھن والا ہی کوئی نہیں اگر جے ماں مر جائے رات نو اڈیکا رکھن والا کوئی نہیں ہوندا اگر جے ماں مر جائے رات نو بسم اللہ کہہ کے دروازہ کھولن والا کوئی نہیں ہوندا اگر جے ماں مر جائے راتاں نو دوستا چار بھائیاں تے پتر نو دعاواں دین والا کوئی نہیں ہوندا بیوی جنی مرضی فرما بردار ہوئے وہ بھی سو جاندی ہے بچے جنہیں مرضی فرما بردار ہوئے وہ بھی سو جاندے نے لوگوں ماواں دا پیار نہیں ملدا ماواں دا پیار ہی نوکھا ہوندا ہے ماں دیاں محبتاں ہی کچھ نوکھیاں ہوندیاں نے انہاں لوکاں نو پوچھ جنوں جگ تے پتر کہہ کے بلان والا کوئی نہیں انہاں نو پوچھ جدے سر تے پیار دین والا کوئی نہیں عزیزاں نے من میرے موسیٰ نبی کہندے نے ربا مینوں جنت چ میرا پڑوس وکھا دے میرے رب کریم نے فرمایا جنت چ میرا گوانڈ ویکھنا ہے جاؤ پھٹے تے کسائی گوشت ویچ پیا ہے موسیٰ نبی گئے صبح تو لگ کے شام تک ویکھیا وہ کسائی گوشت دیاں چنگیاں چنگیاں بوٹیاں لہدا کری جا رہے جدوں لہدا کیتیاں جناب ویکھ دے رہے شام نو کہن لگ گئے بھئی میں تیرے گھر چ پراونا رہنا چاہنا ہے میں تیرے گھر چ مہمان رہنا چاہنا ہے انہیں کہا جی آیا نو آؤ بسم اللہ چلیے جدو شام نو گئے جا کے جناب چولہے دے اندر آگ بالی اتے ہنڈیا رکھ دیتی کھانا تیار ہونا شروع ہو گیا ادھر ماں بڑھاپے دے اندر سی ماں فرمایا بڑھاپے دے اندر سی اللہ اللہ قربان جاواں ماں نو انج گوچ پا لیا وقر رب رحمہما کما ربیانی صغیرا عزیزان من عرض کرنا چاہ رہا مسلمانوں ذرا گل سننے والی ہے سرکار مدینہ نہ پیار کرنے والے ہو ادھر ماں فرمایا بڑھاپے دے اندر ہے ادھر فرمایا ذرا توجہ فرماؤ
ماپیاں دیاں خدمتاں کرنا کنہ اولاداں دا سیوا ہے اللہ اللہ قربان جاواں عزیزاں نے من ادھر فرمایا ماں نو گود چ پا لیا تے نال دوستا برکیاں کر کے ماں دے منہ چ ڈالن لگ پیا دوستو وقر رب ارحمہما کما ربیانی صغیرا اج اگر تیری ماں بڑھاپے نو پہنچ جائے اگر ماں اوپر پیشاب کر دے تینوں نفرتاں لگ دیاں نے تینوں دنیا دے اندر دوستا بیماریاں لگ دیاں نے کدی سوچیا کر میری کملیے بہنے کدی سوچیا کر میرے سجنا اج ماں دا پیشاب اوپر نکل جائے بستر دے تے بیماری دی حالت تینوں بستر برا لگدا ہے کدی سوچیا کر کہ او ماں ہے جڑی بچپن چ تیرے 10 دوستا کپڑے تبدیل کر دی سی تینوں سکے تے پاندی سی آپ گلے تے رات گزار دیندی سی اے وہی ماں ہے جنہیں تیرے 10 لوتڑے تیرے 10 لنگوٹ دھوندی سی تینوں گرمی سردی چ کیویں سامدی سی وقر رب ارحمہما کما ربیانی صغیرا